جتھے تک میرا، بہت مہربانی کہ تیرے وسدے وطن دی لو لئی آئی، میرا ککھ احساس کوئی نہیں۔ بختاں دے نشے دی مستی توں دل پکھیاں تے لگے ہوئے نیں۔ تے بے واسطہ فخر تاں دل دے ہوندے، ایہہ وی ذہن دے وچ سوچیا ہی نہیں۔ سردار جمعہ کیڈی ادب دی گل اے، ہک نوکر بن۔ فرق پہلاں، عرفان قمر برداشت کریا کہ میں استاداں نال ہاں، تسی تاں سن سن تھکے پئے ہو، لیکن میرا اپنا چس لینا ہے۔ حاجی بشیر ندیم صاحب، بھائی مخلص تے استاد حبیب صدیق صاحب، برداشت کریا۔ میں فرمائش کرن لگا۔ جی، مہربانی، شکریہ۔ کہ پترا، گلاں چیتے رکھیں۔ واہ، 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 واہ۔ سوہنا، سوہنا۔ پترا، گلاں چیتے رکھیں۔ واہ۔ شاید نہ ملاں چیتے رکھیں۔ پترا، گلاں چیتے رکھیں۔ واہ۔ شاید نہ ملاں چیتے رکھیں۔ واہ۔ اور نت دریا نہیں سکے رہندے، کانگاں جھلاں چیتے رکھیں۔ مہربانی، مہربانی۔ نت دریا نہیں سکے رہندے۔ مہربانی۔ نت دریا نہیں سکے رہندے، کانگاں جھلاں چیتے رکھیں۔ اور اس دھرتی دے سینے اتے، اس دھرتی دے سینے اتے میں وی پلاں چیتے رکھیں۔ اور ماں بولی اے ٹھوس پنجابی، ماں بولی اے ٹھوس پنجابی، جوگاں ہلاں چیتے رکھیں۔ اے توجہ کرسو، مہربانی۔ کہ اکھیاں کدھرے لاؤن توں پہلے، اکھیاں کدھرے لاؤن توں پہلے لاہندیاں کھلاں چیتے رکھیں۔ اکھیاں کدھرے لاؤن توں پہلے لاہندیاں کھلاں چیتے رکھیں۔ اگلی گل سننی اے کہ سگیاں دے سگ ٹرن توں پہلے، سگیاں دے سگ ٹرن توں پہلے ڈونگھیاں ڈلاں چیتے رکھیں۔ سگیاں دے سگ ٹرن توں پہلے ڈونگھیاں ڈلاں چیتے رکھیں۔ تے فخر اے دیس والے تیرے، فخر اے دیس والے تیرے، میں تاں چلاں چیتے رکھیں۔ مہربانی۔ میں تاں، جی، جی، میں تاں چلاں۔